محمد او دا علی دے بے شک دا جہان دا محمد او دا علی دے پا قرآن کے دا ارشاد دا الہی دے پا غدیر مقام کے جمع مسلمان پا غدیر مقام کے جمع مسلمان وہ پاک رسول واتا دا حکم الہی دے پا غدیر مقام کے جمع مسلمان وہ پاک رسول واتا دا حکم الہی دے اے نبی تدغو خالقو واتا ہویا ماشاءاللہ اے نبی تدغو خالقو واتا ہویا چاچ زمولا غو مولا علی دے اے نبی تدغو خالقو واتا ہویا چاچ زمولا غو مولا علی دے مرتبہ ورطا ورکڑی ذل جلال دے مرتبہ ورطا ورکڑی ذل جلال دے سے نور سرا جہان کے روشنائی دے بہر حال مولا علی نا مدد غواڑو بہر حال مولا علی نا مدد غواڑو حل کون کے ہر مشکل کشا علی دے شیر غواڑے صد زنگ شیزڑن علی رے شیر غواڑے صد زنگ شیزڑن علی رے پدی در کی شادہ خیل زڑتا سالی دے دنیا نوا محمد علی موجود ہو دنیا نوا محمد علی موجود ہو اللہ پاک ورسارا کڑی دلداری دے علی لویا درجات مومنانو علی لویا درجات مومنانو پہر دم رسید دا ہر نبی دے مدد رسید دا ہر نبی دے دی جہان کے زمانے امام موجود دے دی جہان کے زمانے امام موجود دے مو عمال ورطا پشکے کی ضروری دے دی جہان کے زمانے امام موجود دے دی جہان کے زمانے امام موجود دے مو عمال ورطا پشکے کی ضروری دے مومنانو تل علی نا مدد غواڑو مومنانو تل علی نا مدد غواڑو علی خانہ مولا لویا بادشاہی دے السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں محمد وی چینل۔ اس چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو دبائیں تاکہ ہماری نئی آنے والی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچے۔ شکریہ۔